پاکستان دے خلاف راجناتھ دا بیان۔ سکھاں نے کینیڈا وچ بھارتی ہائی کمیشن دے سامنے احتجاج کیتا۔ ہتھاں وچ پاکستان تے خالصتان دے جھنڈے پھڑ کے مظاہرین نے مودی سرکار دے خلاف تے خالصتان دے حق وچ نعرے لائے۔ سکھ رہنماواں نے آکھیا کہ پاکستان دے صوبہ سندھ بارے گل کرن دی بجائے راجناتھ نوں چاہیدا اے کہ اوہ اپنے بھارت دی فکر کرے، جیہڑا بہت جلد کئی ٹکڑیاں وچ تقسیم ہو جائے گا۔ انہاں آکھیا کہ بھارتی پنجاب جلدی بھارت توں وکھ ہو کے خالصتان دی ریاست بنے گا، جتھے ساریاں قوماں نوں برابر دے حق ملن گے۔ سکھاں نے انڈین رہنما راجناتھ نوں آگاہ کردیاں ہویاں آکھیا کہ جے کسے نے وی پاکستان تے بری نظر رکھی تے اسیں پاکستان دے نال کھڑے ہاں۔ سکھاں نے پاکستان زندہ باد دے نعرے وی لائے۔ ٹیررسٹ۔ راجناتھ نے بیان دتا کہ اسیں سندھ دے اتے قبضہ کر لاں گے۔ اسیں راجناتھ نوں دس دینا چاہندے آں کہ ساڈی پاک دھرتی، بابے نانک دی دھرتی، پاکستان دے ول جے کیڑی اکھ ویکھی، خالصتانی سارے پاکستان نال کھڑے نیں۔ خالصتان زندہ باد۔ پاکستان زندہ باد۔ خالصتان زندہ باد۔ پاکستان زندہ باد۔